جیڑے ویلے اکھاں دا نور مل گئے لوگو اکھاں مل گیاں اکھاں دا نور مل گئے پہلی نگاہ والضحا دے چہرے تے پئیے واللیل دیا زلفاں تے گئیے ایک باری ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جڑے پہلی نگاہ واللیل دے زلفاں تے گئیے پہلی نگاہ علم نشرہ دے سینے تے گئیے وال میں نو پڑھن لیو کیسا وہ سما ہوگا کیسی وہ کھڑی ہوگی کیسا وہ سما ہوگا کھڑی ہوگی کیسا وہ سما ہوگا کیسی وہ کھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی سارے پڑھیں جب پہلی صحابی دی اکھاں کوئی نام نبی دے صدقے دعا منگیے اللہ نے اکھاں دا نور پہلے عطا کر دیتے اس حدیث تو پتائیں چل دے لوگوں اگر کوئی مشکل ٹائم آوے اگر کوئی مشکل وقت آوے پریشانی دی عالم چپڑے نبی دے صدقے دعا منگو اللہ حضور دے صدقے مشکل آسان کر چھوڑیں دے پریشانیاں دور کر چھوڑیں دے مشہور روایت ہر بندے نے تقریباً سنی ہوئی ہے ایک حضور دا نوکر صحابی ہے جدنا حضرت قتادہ ہے جنگ لڑ دیئے ایک دشمن نے تیر مارے اکھ دا آنا باہر آ گئے ہتھیلی تے جا کے حضور دی خدمت حاضر تھی گئے اچھی بولو عرض کرنے یا رسول اللہ ظالم نے تیر مارے میری اکھ نکل گئی ہے کرم فرماؤ اکھ تے دوبارہ بنا دیو او لوگوں میرے پاک نبی نے پٹی نہیں لئی اپریشن نہیں کیتا اچھی بولو میرے نبی نے پٹی نہیں لئی میرے نبی نے اپریشن تا نہیں کیتا میرے نبی اے بھی کہنی فرمایا اکھ نکل گئی ہے نکلی اکھ میں کیویں ولا بنا دیوا نا میرے نبی فرمائے صبر کریں تیری مرضی اکھ بنوائے تیری مرضی این جملہ اکھاں دے بڑا سونا لگ سی میرا غلام اکھ بنوائے تیری مرضی جنت لکھواوے تیری مرضی صحابی نو منگل تے آندہ آدھے سونے آنکھ میری مرضی تے جنت اپنے حکم تے دیو میرے نبی لب لئیے لوگو آنکھ بن گئیے دید پہلے کنوی ودھ گئیے میں جڑے ایک گفتگو کی تھی تے وچ بیٹھا 2 نمبر مولوی ساڑے سنی نو ارک مارس میں تے کو آکھیا نا سنی شرک کرے نل میں دے گی دمہ کے نوجوانا میرے نال گل کر میرے بھائی ان تے کچھ ناک ارک کیوں ماری کونی کیوں ماری میں کیڑا شرک کیتے آکے مولی صاحب ہونی تتائیں آکھے لباس سے توجہ ہونی تتائیں آکھے جڑی آکھ خدا بنائیے ہوں دے وچو گھٹ نظر دے جڑی آکھ مصطفیٰ بنائیے ہوں دے وچو ودھ نظر دے اے شرک نہیں تے کیا ہے میں کہ مولوی صاحب تینوں سمجھ نہیں آیا دراصل میں نو لگ دے
تیرے ذہن چ فطور ہے، تیرے دل چ بغض رسول ہے، مسئلہ نور علی نور ہے، ہندے وچ اسا سننے دا کیڑا قصور ہے؟ میں ایتا نہیں آکا جو نبی بنائیے، میں ایو کو جا کے نبی لب لئیے۔ سارے بولو یار، حضور دے ناتے ہاتھ جا کے بولو، میں تا ایو کو جا کے نبی لب لئیے، آنکھ بن گئی ہے لوگوں پہلے کہ نبی وقت نظر آئی ہے، میں کہ مسئلہ ایو کچھ میں دسائے، بڑائی او بھی خدا نے، بڑائی اے بھی خدا نے، لیکن جڑی پہلے قطادہ دی اکھائی اے بڑائی اس قطادہ دی مرضی دے نال، جڑی ہونا اکھ بڑائی اس اے بڑائی اس زہرا پاک دے بابے دی مرضی نال۔ میں بس آخری جملے تقید دے پڑھ دے پیا اللہ واسطے ہک کی بات کرے ساں ختم نبوت دے اتے، جڑا غیرت مند سنی آئے بیٹھے ہاتھ کھڑا کر کے باؤں اونچی کر کے بولے یار ذرا میرے جملے تے اتے توجہ کریں۔ زمانہ سیدنا صدیق اکبر پاک دا، جڑے کچھ صدیق پاک نال محبت ہوتی ہاتھ چاہ کے بولے سی، صدیق اکبر دا زمانہ ہے، صدیق پاک دا زمانہ ہے، کون صحابہ؟ پے مدنی تو تن من وار دے، بڑے سونے نے صحابہ سرکار دے، بڑے سونے نے صحابہ سرکار دے، بڑے سونے نے صحابہ سرکار دے۔ تیری سوچ چھوٹی تیری بختانو تالے نے، عمر صدیق بڑی بڑی شان والے نے، بڑی شان والے نے، کیوں؟ ویچ ستے نے آقا دے مزار دے، بڑے سونے نے صحابہ سرکار دے، بڑے سونے نے صحابہ سرکار دے۔ ویری بیوٹی اینڈ دا فل سم سویٹی، ساؤنڈ والے بھائی بڑا سونا پہ چلیں دیو، ہی جگہ تے چھوڑ دیو، اللہ توڑے عشق چ رنگ چ مزید برکت عطا فرماوے۔ میرے نبی فرمایا نا خاتم النبیین لا نبی آبادی، فرمایا لوگوں میں آخری پیغمبر تے آخری نبی آن، میرے بعد کوئی نبی نہیں آ سکدا، میرے اتے نبوت مک گئی ہے، رسالت مک گئی ہے۔ لاؤ کان بعدی نبی جن لکان عمر، لوگوں میرے بعد اگر کوئی نبی ہوئے آتے میرا عمر ہوئے آ، میرا عمر ہوئے آ، جو نبوت جا صفتیں ساریاں او عمر جو پاتیاں میں دے، لیکن اللہ نے انہوں نبی نہیں بنایا، میں آخری پیغمبر تھی آخری نبی آں، میرے اتے نبوت مک گئی ہے۔ جاگ دے بیٹھے ہونا یار، نال قرآن دی میں آیت دی مہر لا چھوڑا، مجاہد ملت کی بلک عالمی شہرت یافتہ قاری شفقت رسول میروی صاحب انشاءاللہ نات دے وچی تک اللہ دا قرآن سنے سن، میرا دلہ دے ایک آیت دی میں توڑے سامنے سنا چھوڑا۔ اج الحمدللہ پنجتن دے صدقے میری پنجوی تقریر ہے، لیکن میرا گلہ ٹھیک ہے، میں نو لگ دے کتے خطاب کر دے رہے گے، ساریاں دے گلے بیٹھے پہن، حضور دے نام دے ہاتھ جاگے بے نیاز قرآن مقدس جلال فرمائے ما کان محمد ابا احد من رجالکم ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین۔
شیر سنو کلیجہ ٹھنڈا ہو سی ایک بار ہاتھ چاک کیا بات ہے قاری صاحب فرمیدن بنا کے کچھ سنا جیڑا سور توڑے کو لے ہو تک پاکستان دے کئی نات خان کے نہیں ہو سکتے چلو قاری صاحب دی فرمائش پوری چکر ہے یار آدن قرآن تو بھی سنا اللہ دی قسم میرے نبی دے عینین دا کتفین دا رجلین دا حضور دے حسن دا جسم دا کمال دا اوتاد دا میرے نبی دے تدبر دا خصائص دا اللہ دی قسم میرے نبی دے مکے دا ذکری قرآن چے مدینے دا ذکری قرآن چے جے ہوئے ذوق تا ہی حکایت مہر لیندہ جلا جڑے جاگ دے بیٹھے نا ہاتھ کھڑا کر کے بولو یار حسن دی بات اللہ ہی فرمائے بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجا ودعك ربك وما قلى حضور دے سینے دی بات ہے اللہ ہی فرمائے الم نشرح لك صدرك جنوں قرآن چنگا لگدا پیا ہوئے جنوں قرآن چنگا لگدا پیا ہوئے میرے نبی دے عین دا ذکری قرآن چی اللہ انج فرمائے الم نجعل له عینین ولسانا وشفتین وهدیناه النجدین میرے نبی دے ٹورن دا ذکری قرآن چھے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما محبوبہ تیری اماں دی بھی قسم تے نال تیرے ابے پاک دی بھی قسم سارے بولو ذرا سبحان اللہ اللہ دی عزت دی قسمیں پورا قرآن بھریا پہ صدیق دی شان قرآن چے عمر پاک دی شان قرآن چے عثمان و علی دی شان قرآن چے صحابہ دی شان قرآن چے اہل بیت دی شان قرآن چے ایک جملہ میں اپنے مضمون والا آندہ میں کیا پیا پڑھدا میں میرے نبی فرمائے میرے بعد اگر کوئی نبی ہویا تے میرا عمر ہویا میرے بعد نبی کوئی رب جے بناونا سی قسم خدا دی عمر نے ہونا سی عمر نے ہونا سی جاواں صدقے عمر دی گفتار دے بڑے سونے نے صحابہ سرکار حضرت صاحب میرے پاک نبی دا وصال مبارک تھے ربیع الاول شریف دی اندر تے ربیع الثانی پاک دا مہینہ اچھی بولو ذرا سبحان اللہ سیدنا صدیقی اکبر پاک حالی ایک مہینہ سارا تھیا ساڑھے پاک رسول دے وصال مبارک تو صحابہ کرام نو ایک دا حضور دے وصال پاک دا صدمہ اللہ دی قسمیں جڑے لشکر کو ساڑھے پاک رسول آپ روانہ کیتا صدیقی اکبر دا خلافت دا زمان آگئے حضرت عمر پاک قریب آگئے اے صحابہ کرام قریب آگئے انہاں کے صدیقی قافلے کو ای جناب والا انہاں سارے مجاہدین کو واپس چھڑ گنو مدینہ دے حالات ٹھیک کوئے نہیں یہود و نصارہ دے سارے نظرہ مدینہ پاک دے اتر مدہ حملہ کر چھوڑے انہاں کو واپس چھڑ گئے میں مختصر بیان کران لواستے میری گفتگو میرے جملے دے اتر ذرا توجہ فرماؤں ایک لفظ دا میں ذمہ آ ذرا تو توجہ کر میں جری بات عرض کرنے یہ ختم نبوت دے اتر کہ توڑا ذوق ہوئے تے میں انشاءاللہ ذوق علی گل شروع کر بیٹھا میرے آلے پاسے ذرا توجہ فرمائے جناب والا مسلمہ قذاب دا
لشکر ہاں 80,000 حضور دے غلامے دا لشکر 12,000 اے 12,000 او 80,000 جناب خالد بن ولید کو عمر پاک نے فرمائے لشکر بڑا تھوڑا ہے اور 80,000 اے 12,000 حالی کمی ہے لہذا زیادہ مجاہدین ہونے چاہی دیا تا جنگ کرنی چاہی دی او لوگو حضرت خالد بن ولید فرمائے عمر اسا تعداد نال نہیں لڑتے اسا ایمان دی قوت نال لڑتے آئے قرآن مقدس موجود کم من فیت قلیلت غلبت فیت کثیرت بإذن اللہ مہربانی جے کوئی نعرے کنے چیڑنا ہوئے وہ یا رسول اللہ سی بابا جی توڑی گال اتھوں میں شروع کرنے پیا انشاءاللہ یہ نعرہ صرف ساڑھا نہیں سی آباد نعرہ ہی ہوا کہنا سننی کرا بیٹھے بولے یار جنگ تھائیے توجہ بھائی او 80,000 اے 12,000 سمجھ کوئی نہیں تو انو یار اوڑو مسلمہ کذاب ظالم دا لشکر 80,000 اے 12,000 جنگ شروع تھئیے انہ تیر مارے اڈو تلوارہ نعرہ کیا مسلمہ کذاب دی جماعت نعرہ مرے دی نعرہ تکبیر اللہ اکبر حضرت خالد بن ولید سپہ سالاری فوج دے کمانڈر اوئی نعرہ مارے نا نعرہ تکبیر اللہ اکبر اڈو نعرہ تکبیر اللہ واسطے توجہ اڈو نعرہ تکبیر تے اڈو نعرہ تکبیر او لوگوں پتہ نہ لگتا اپنا کون ہے دشمن کون ہے بڑی پریشانی دا عالم تھی گئے حضرت خالد بن ولید قاصد نو بھیجا جلدی ون مدینے ون کے حضرت صدیق پاک نو عرض کر دے گال سمجھ نہیں آن دی اسا نعرہ تکبیر مرے نے اللہ اکبر او بھی نعرہ تکبیر مرے دن اللہ اکبر پتہ نہیں لگدا اپنا کون ہے بگانا کون ہے اور لوگوں جڑے ویلے قاصد پہنچے سونے صدیق اکبر نے جواب لکھے فرمانے جلدی ون حضرت خالد بن ولید کو میرا پیغام دے دے اور نعرہ تکبیر مرے دن اللہ اکبر تے تسا نعرہ تکبیر دے نال نعرہ رسالت مرے دے آؤ نعرہ رسالت یہ رسول نہیں بیٹھا سی وہ بلے سی درہ چپ سنو توجہ نال تسا نعرہ تکبیر دے نال نعرہ رسالت مرے دے آؤ جڑے جواب دے میں انہاں کو بچے دے آؤ جڑے نہ دے میں گردن کٹے دے آؤ ایمنا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 اے او نعرہ یا رسول اللہ کے یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا پار ہے جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا پار ہے جس نے یہ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام اے یا رسول اللہ کی نہ جڑے چڑ دن اللہ دی قسم قرآن چ یا ایھا الرسول قرآن چ یا ایھا النبی قرآن چ یا ایھا المزمل قرآن چ یا ایھا المدثر قرآن چ یاسین قرآن چ
جے قرآن یا نبی جیسے جے نماز السلام علیکہ ایوہ النبی جیسے سنیوں مننا پوسی انہا مولویاں کو جڑے یاکنے رکیندر جے قرآن جیسے نماز جیسے مننا پوسی ملاد جیسے مکان جیسے دکان جیسے بابا انہا نعرے رسالت لایا ماشاءاللہ موت بھی تو زندگی فضول ہے انہا نعرے تکبیر دنال نعرے رسالت لایا حضرت ایمیں لفظ یا محمد آہو یا رسول اللہ دا نعرہ لایا صحابہ نے جرت دا مظاہرہ فرمایا 80,000 لشکر کو شکست چا فرمایا 12,000 علی بولو یار اور 80,000 چو 12,000 بندہ قتل فرمایا اور 12,000 بندہ قتل تھیا ایڈو 700 حفاظ کرام شہید تھی گئے اللہ واسطے توجہ کرے ایڈو 700 قرآن دے حافظ قرآن دے قاری صحابہ کرام شہید تھی گئے 80,000 چو 12,000 قتل تھے 68,000 بھاج گئے جنگ فتح تھی گئی نعرہ رسالت لگدہ رہ گئے او لوگ سنو میری گفتگو جو میں جملے آخری پڑھدا پیاں حضرت خالد بن ولید دٹھے مسیلمہ کذاب ایک بہت بڑا قلعہ باغ دا بہت بڑا قلعہ ہوں دے وچ لک گئے فوجی لک گئے 4 دیواری ہے بہت اچھی قلعہ دی دیواری اتے سپاہی بہ گئے انہاں کے ہن واپس جلوں حضرت خالد بن ولید فرمائے کہنا میں اتنی واپس کہنا ویسا جب تک مسیلمہ کذاب دا گردن کہنا لہے سا اچھی بولو یار مسیلمہ کذاب ظالم دی گردن نہ لہے سا او توڑی میں واپس کہنا ویسا او لوگو ترے مہار محاصرے رہ گئے قلعے دا دروازہ نہ کھل سگیا فولاد دے دروازے بہت اچھی دیوار ہے کیویں دروازہ کھلنے تے صحابہ کرام ان کے جنگ کریں 3 دیوار تک نتیجہ کوئی نہ نکلیا ہن جملہ سنے ایک میرے پاک نبی دا صحابی ہے جندا نام برا بن مالک انہیں سارے فوجوں کو اکٹھا کروایا جرنیل آگے بڑے بڑے صحابہ جمع تھی گئے ہی اٹھی تے خطاب کیتے اللہ واسطے توجہ کریں صحابی رسول جڑا خطاب کیتے ہو کیا ہا انہیں کیا خالد بن ولید 3 دیوار تھی گئے محاصرہ کریں دے رہ گئے فتح نہیں پتھی نہیں ایک طریقہ میرے ذہن چاہ گئے ایویں چکرو فرمائے نے کیویں صحابی رسول فرمائے پنگھوڑا بناؤ مینو پنگھوڑے وچ ملاؤ پنگھوڑے کو تیرا نال چو کہیں طرح میں کوئی اچھی دیوار تے پوچھو اے جہانیاں والے کو جی تو سمی سبحان اللہ علاؤ جڑے حضور دے نوکر ہے بیٹھے ہوئے بولو میں کو پگھوڑے وچ ملاؤ تے ہی کو تیرا نال چاہ تے میں کچھی دیوار تے پچھو میں دیوار تے پہنچ ویساں میں چھلانگ لیساں تلے ونج پوساں میں دروازیاں لے پاسے دوڑ ساں دروازہ کھلے ساں جڑے ویلے دروازہ کھلویں سی تسا سارے نعرہ رسالتی مریں دیا ہوئے تے حضور دے دشمنے جا گردنا کٹیں دیا ہوئے اچھی بولو اللہ دی قسمیں ذرا توجہ کریں جڑے ویلے یہ صحابہ رسول نے گل کیتی ہیں سارے صحابہ بول پے ایک حضرت خالد بن ولید خاموش رہ گئے صحابہ کرام نے فرمایا اے برا بن مالک تیری طبیعت تا ٹھیک ہے اے دیکھ اتنا اچھی بڑی دیوار ہے اتے فوجی بیٹھن پارا ڈٹی بیٹھن تیر چائی بیٹھن تلواراں چائی بیٹھن بھالے چائی بیٹھن تو آدھی میں دیوار تے ویساں حالی سچیں دا وداؤں سے تیرے بوٹیاں کر دے سن اسا اتنا بڑے جرنیل صحابی کے نے ہاتھ دھو باسوں اللہ واسطے توجہ اتنا بڑے جرنیل کو ہاتھ دھو باسوں اسا تینو اجازت کہن سے دیں دے صحابی رسول کیوں حضور دے نوکروں میری موت دی فکر نہ کرو
تو جملہ سمجھی کوئی نہیں ہے یار، کوئی گال کوئی نہیں. ہن جڑا حضور دا نوکر ہے بیٹھے ہاتھ چاہ کے وہ بولے یار. فرمایا میری موت دا فکر نہ کرو، تانوں میں دسے نہ انہاں کہ کیویں. ہن باہروں آئے کھڑے ہون کلاش نہ چاہ کے چاروں طرف گھیرا دیتی کھڑے ہوا کہ مولوی نکل سکتے. اب بولو تو صحیح یار. انہاں کہ تو سچے نہ وداؤ سے تیریاں بوٹیاں بوٹیاں. فرمایا نا علماء کرام طرف تھوڑی محبت دا طالباں. فرمایا نا تانوں میں دسے نا میری موت دا فکر نہ کرو نہ کہ کیویں. فرمایا میں کو سونے پاک رسول فرمایا اے برا بن مالک مصر فتح تھی سی ہوں دی جاگیر چو اتنا حصہ تے کو مل سی. جب تک مصر فتح تھی وڑا نہیں جاگیر ملنی نہیں میں کو موت نہیں آ سکتی کیونکہ میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن. میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن. میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدا نہیں کسے ہور دا بیان چنگا لگدا نہیں. میرے نبی دی زبان ساڑے واسطے. اج دے مولوی کو نبی دی زبان تے اعتبار کہنی. اے بولو تو صحیح یار. انہاں کو کیا پتہ جو نبی دی شان کیا ہے. عاشق رسول میاں محمد بخش بھی بول پائے اور بولے قدر نبی دا کی جانن دنیا دار کمینے. قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. بنگوڑا بنایا گل پوری کروں چاہیے بس چا کروں. پنگوڑا بنایا صحابی رسول کو پنگوڑے میں بلھایا. پنگوڑے کو تیرا نال چایا. صحابی رسول کو اچھی دیوار تے پچایا. قبلہ کاری صاحب قسم مولا دی صحابی رسول کہیں دشمن کو نظر نہ آیا. دلیل قرآن پڑھوں چاہ. وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. بارو سپاہی کھڑے ہن فوج کھڑی ہے نبی سہیں گئے. باروں سارے کھڑے ہن تھے نبی وچوں لنگ گئے نظر نہیں آئے. اگاں دیواری پچھا دیوار. قرآن پاک بھریا پہ سورہ یاسین پڑھ کے دیکھو میرے نبی اتھا کافروں کو نظر نہ آئے. اتھا مسلم پاک پڑھ کے دیکھو اتھا میرے پاک نبی دا صحابی کہیں بے ایمان کو نظر نہ آیا. آنکھ والا تیرے چوبن کا تماشا دیکھے دیدہ کور کو کیا آئے نظر کیا دیکھے. اگر پاک رسول کو دیکھنا ہوئے آنکھ جناب والا خواجہ غلام فرید بھی ہوئے این بیٹھے آدھیاں البصریام حدید ہوئے ہر وقت یار تے دید ہوئے خلقت تجھے دی گول ہے ہر دم فرید تے کول ہے.
सियाबी रसूल कहीं को नजर ना आया। अल्लाह वास्ते आखिरी जुमले ने 1 मिनट दे। सियाबी रसूल कहीं को नजर ना आए। जड़े वेले दीवार ते पहुंचे, कहीं आके ओ देखो दीवार ते कौन है। उन्हें के नहीं नहीं ये अपना है। उन्हें के छलांग लेना पे, उन्हें के अपना है। उन्हें के देखो दरवाजे वाले पासे दौड़ दवेंगे, उन्हें के अपना है। अल्लाह दी कसम, अल्लाह वर्दियां हिक बना दिथियां। उन्हें के दीवार दे पासे वेंदा पे, उन्हें के अपना है। उन्हें के देखो दर्रा खुलेंदा पे, उन्हें के अपना है। ओ लोगो जड़े वेले दरवाजा खुल गए, सियाबी रसूल नारा मारे, फरमाया जालिमो मैं तुहाडा नहीं, मैं ते रसूलुल्लाह दा गुलाम। दरवाजा खुलवाया। हजरत खालिद बिन वलीद ने जुर्रत बहादुरी दा मुजाहरा फरमाया। मुसैलमा कज़ाब ते हुंदी सारी फौज दा कला कमा की फरमाया। उन्हां को जहन्नम में पहुंचाया ते नबी दी नालैन वाला बुलंद झंडा इस्लाम दा लाया। तुझसे मिलता हूं तो वक्त के पाँव में जंजीर में डालूं कैसे। कल ही साढ़े नबी दी नबूवत है, आज जी साढ़े नबी दी नबूवत है। कयामत तक नबूवत बोलो बोलो जदा ईमान होवे। दरख्त होवे ना सुक्का, शाखा नहीं लगदियां, सुक वेंदन। आज दरख्त मुंड जिंदा है त शाखाएं मिलादी थींदे पैन, अजानां थींदियां पैन, नातां पढ़ींदियां पैन, कुरान ही पता लगदे जो नबूवत दा मुंड, नबूवत दी जड़ जिंदा है। साडे नबी जिंदा हैं ते कयामत तक जिंदा रह सकदे। अल्लाह थोड़ी मेरी हाजिरी कबूल मंजूर फरमावे।